واہ جی ماشاءاللہ جی، ایہہ ویکھو جی، اک بندہ میں تے میرے نال سامان ویکھو، اک ایہہ گٹو، ایہہ بیگ، ایہہ بیگ، ایہہ ہینڈ بیگ، اک ایتھے ہور اک ہینڈ بیگ تریا پھردا، اک ایہہ ساڈی پدو تے نال ایہدے وڈے وڈے دو جنان۔ چلو جی، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ یا الٰہی تیری شکر۔ کیونکہ اسی ہن تقریباً جا رہے ہاں 8 دناں واسطے، 8 توں زیادہ وی لگ سکدے آ۔ یا الٰہی تیرے سپرد۔ السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133 توں۔ میرے چینل تے خوش آمدید، امید کردا سب خیریت نال ہووگے۔ تے میرا حال تسی ویکھ ہی رہے ہو کہ جیویں آ ویکھو، پھل لدے پئے ہینگے تے او اگے وی پھڑے پئے ہینگے۔ تے اللہ پاک خیر کرے جی، اج وطن دی تیاری لئی اینوں۔ اور موسم وی جدوں نکلن لگے آں تے اودوں بالکل دھپ جیہی سی، اور ہن بنے آ بدل۔ ایہہ دیکھو اوپر، دیکھو اللہ پاک خیر کرے کی بندا موسم دا۔ اور ویڈیو نوں اج اینڈ تک لازمی دیکھیو، سکپ نہیں کرنا۔ انشاءاللہ تہاڈے نال سارے رستے دی صورتحال جیہڑی شیئر کردے چلاں گے اور گھر پہنچ کے فیر انشاءاللہ اوتھے ویڈیو دا کراں گے اختتام۔ تیرا وڈا کہ میرا؟ ہاں، آ جا نا، کھلو کے گئی، آ جا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ کیہڑا شاپر وڈا؟ میرا وڈا نا؟ میرا صحیح وڈا ہے، دو رنگ۔ کتھے چلی؟ ہاں؟ کتھے چلی ہے؟ ہاں؟ چپ، چپ، چل آ۔ ایہہ ویکھو جی، ہن اسی روڈ تے پہنچے آں مین تے، تے تھلے ویکھو سورج کس طرح چمک رہیا نا، فل تپش، اور اوپر دیکھو سارا بدل ہی بدل ہے۔ چلو اللہ پاک خیر کرے، اللہ پاک دے رنگ نیں۔ ایدھر نوں ہو کے وکھاواں تے ہو سکدا کہ شاید سورج دی روشنی، ایہہ دیکھو، چیک کرو۔ آندی گائز ساڈی گڈی دھوڑاں پٹی۔ ایہہ چھوٹی گڈی دے پچھے آ رہی ساڈے والی گڈی۔ آہ لال گڈی آئی پچھے دھوڑاں پٹدی۔ آ ویکھو، دند جا کے اگے لگا۔ سویرے سویرے پیچا پے گیا، اللہ خیر کرے۔ قطس، قطس۔ ایہہ ہے جی گائز، دریا، ایہنوں کہندے نیں ہیڈ پنج نند، کیونکہ ایتھے سارے دریا آن کے ختم ہو جاندے، سارے دریا مل جاندے آ۔ ایتھے سارے دریاواں دا پانی مل کے، اکٹھا ہو کے فیر دریائے سندھ وچ جا کے ڈگدا، ملدا، شامل ہوندا، مطلب اوتھوں فیر اگے پانی جیہڑا سدھا سمندر دے وچ بس۔ تے اس سائیڈ تے پانی خیر بہت زیادہ ہے، دوسری سائیڈ تے نہیں ہے۔ ایہہ ویکھو جی گائز، علی پور اڈے تے اسی پہنچ چکے ہاں اور گڈیاں دا وی رش تھوڑا بہت ہے، کیونکہ نا اصل چ پہلے اس جگہ دے اُتے چھوٹیاں جیہڑیاں ہائی ایساں نظر آ رہیاں نا، ایہناں دا وی اڈا ایتھے ہوندا سی، ہن اڈا چلا گیا، ایہناں نے اک سائیڈ تے کرتا وڈیاں بساں دا۔ اور موسم ہے دیکھو نا، بدل وغیرہ تہانوں نظر آ رہے آ، برسات دا موسم بنیا، جھڑ بنیا مکمل یعنی کہ نا۔ تے دیکھو شاید کسے ٹائم بارش آ سکدی ہے یا ہو سکدا نہ وی آوے، اللہ دے رنگ نیں، اللہ بہتر جاندا۔ لیکن اسی اس ٹائم علی پور پہنچ چکے ہاں۔ 100 روپے کلو ہے نا؟ ٹھنڈا ہوسی۔ چلو، کرو، کرو۔ اسی کہ گائز، گرمیاں دا موسم اور آواز وی آئی ہے، ذرا دھونے تھوڑے جیہے۔ کلو کر دیو۔ ٹھنڈے ٹھنڈے دوانے کھانا چاہندے ہو تاں آؤ، بسم اللہ۔ ویکھو برف لگی ہوئی اے، نمک پا کے تہانوں دوانے کھوانے۔ فیر نہ کیونکہ صلح نہیں ماری، بس دے وچ بہہ کے صلح نہیں مارنی، کیونکہ بس دے وچ فیر عوام ہوندی اے زیادہ، اس توں باہروں باہر تہانوں صلح مار رہے آں۔ لال لال دوانے، لال متیرے، لال اے، لال اے۔ لو جی گائز، گڈی علی پور توں روانہ ہو گئی، اگے نوں اللہ خیر کرے۔ مظفر گڑھ، مظفر گڑھ توں اگے چوک منڈا اور چوک منڈا توں اگے چوک اعظم۔ ساڈا ساتھ چوک اعظم تک، اس توں اگے فیر۔ اوئے ہوئے، چیک کرو کس طرح کٹ ماری ایہنے، اوئے ہوئے۔ ادھروں وی گڈی، ادھروں وی گڈی تے گڈی والا کٹ مار گئی۔ بڑا مسئلہ بندا ایہو جیہی جگہ تے کراسنگ دا۔ ایہہ دیکھو، اگے فیر گڈی آ رہی۔ گھر آ گیا؟ ہیں؟ کوئی نہیں آیا اجے؟ تے گھر کتھے آ؟ بابا کتھے آ؟ بابا، بابا آ گیا جی اگے، بابا آ گیا بابا۔ اسیں چوک اعظم اترے آں تے پہنچے آں تے ایہہ ہے ساڈا چوک اعظم the degree college. ایتھوں مین روڈ دے اوپر اس طرح لیہ دے وچ وی ہے، چوک اعظم دے وچ وی ہے۔ موسم بڑا پیارا جھڑ جیہا بنیا ہویا۔ تے تیسرا انٹرنس آ گیا۔ باقی سارا ٹھیک ہے، سڑکاں دے حالات جیہڑے نا، اوہ اللہ حافظ ہے بس۔ بس آہ حصہ بننا شروع ہویا سی، لیکن فیر رک گیا میرے خیال۔ کوئی نہیں، دوبارہ ہن والی وار۔ ایہہ ویکھو جی ماشاءاللہ، ترقی دے حوالے نال ماشاءاللہ ساڈا ایہہ دیکھو جی، 1122 والے دا نواں آفس بن گیا۔ ایہہ ویکھو جی، ایہہ ویکھو سامنے رش لگا ٹرالیاں دا، باردانہ لے کے آئیاں گڈیاں۔ ایتھے سامنے مطلب ہے پاسکو، جتھے مطلب نا سٹاک ہوندی ہے گندم۔ تے ایہہ دیکھو جی، ایہہ سامنے سٹال کچھ پہلے لگے ہوئے، کچھ لگنا شروع ہو گئے، کوئی پرانا سٹاک پیا، کچھ نواں آئے گا۔ مطلب ایہنوں پاسکو وی کہندے نیں۔ ایہہ دیکھو نا۔ ماشاءاللہ، ویسے ساڈا لیہ جیہڑا نا بہت پیارا ہے ماشاءاللہ، ہر لحاظ نال ہر چیز، ہر سہولت میسر ہے۔ دیکھو ماشاءاللہ۔ اور اوہ دیکھو ورکر کم کر رہیا اوپر، کس طرح تھلوں بیس رکھدے بوریاں دی اور کس طرح فیر آہستہ آہستہ ایہناں نوں اوپر لے کے جاندے آ اور ایہناں نوں فیر اگوں اوہ جیہڑا تسی کور دیکھ رہے ہو سفید رنگ دے، فیر ایہہ ترپالاں اتے پا کے ایہناں نوں کور کر دیندے آ تاکہ موسمی صورتحال دے مطابق نا اناج جیہڑا ذخیرہ کیتا ہویا جمع، اوہ محفوظ رہوے۔ تے ایہدے نال ہی اوہ اگے دیکھو، تہانوں اوتھے گندم وی نظر آ رہی ہے نا، کٹائی کیتی ہوئی پئی، بھریاں بنا کے نا، ڈھیریاں بنا کے رکھیاں ہوئیاں۔ اور ایہہ سب، ایہہ اوہ ہے اپنا مطلب پاسکو، ٹھیک ہے۔ ایہہ ٹرالیاں وغیرہ کھڑیاں ہوئیاں تے ایہہ کھلوتیاں نا ٹرالیاں۔ تے ایہہ نال ہی ویکھو مین روڈ، اور ایسے مین روڈ دے نال ہی اتے ساڈا گھر ہے بالکل قریب تے۔ بہرحال ساڈا ہجے مسافت جیہڑی ہے نا، ساڈی مسافت ہجے کم از کم 10 کلومیٹر پئی ہے، اس توں بعد سفر ماشاءاللہ بالکل خیریت نال گزر گیا، کوئی پریشانی نہیں بنی رستے دے وچ۔ ساڈا رکشہ کھڑا ہے سامنے کھلوتا تے اوہ ڈرائیور گیا کوئی تھوڑا جیہا کم۔ ایہہ ویکھو جی، گھر پہنچے آں، گھر پہنچدے نا موٹر نوں کھول دتا، موٹر کیتی فٹ تے موٹر کوئی گڑبڑ کر رہی، سارے اوزار کھلے پئے اس نے۔ اور مکینک نوں سدیا، مکینک ساڈا اپنا ہی ہے، مطلب سمجھو میری مسز دا بھائی ہے۔ تے ہن ایہنوں فٹنگ کرنی، اس توں بعد کئی بندیاں نے آنا، اوہناں نوں ملنا، کم کروانا، کم دی سیٹنگ، اور صبح انشاءاللہ کم سٹارٹ کروانا۔ تے اینی مصروفیت، آندے ہی مطلب پانی دا گھٹ وی نہیں پیتا تے کم نوں لگ گیا۔ حالانکہ میں تیری گل وی کراؤندا رہیا نال، فیر وی اس دے باوجود جی، اوہ کیہڑا چاہیدا جی، کتھوں چاہیدا جی، مڑ کے فیر جے آخری جیہڑے بندے نال تیری گل کرائی، اوہنے کہیا جی ایہو ہی ہے جی۔ جیہدا کم اے اوہنوں ایہہ نئیں پتا تے دوسرے بندے نوں کی پتا ہوئے گا، میرے ورگے نوں۔ جی پیارے گائز، تسی دیکھ رہے ہو کہ شام ہو گئی اے تے بھج نٹھ دے وچ نا میرا برا حال ہو گیا۔ تے ہن جیہڑا اے نا، اللہ پاک خیر کرے کہ تھوڑا جیہا ایزی ہویا، مطلب کم کار بھج دوڑ دے وچوں۔ تے صبح اللہ خیر کرے، فیر ملدے آں نویں ولاگ دے نال۔ تب تک سانوں دیو اجازت۔ اگر ویڈیو اچھی لگی ہووے تے ویڈیو نوں لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو، اور اگر چینل تے پہلی وار ویڈیو دیکھ رہے ہو تو چینل نوں لائک اور سبسکرائب اور بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ ملدے آں صبح فیر انشاءاللہ، رہی زندگی، نویں ویڈیو دے نال۔ تب تک دیو اجازت، اپنا رکھو خیال، اللہ حافظ۔